پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر میں چہرے وے نا تینا بندیاں دے پریشان بندے بیٹھے نے پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق دا امام علی حیدر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی حیدر دا بیعت کر کے علی لے ڈسا چھوڑے آئے پہلا نمبر صدیق پاس چلے پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر اور صدیق ہے میرا بھائی چرسی نو کی پتہ ہے علی کون ہے حیدر کرار نے فرمایا صدیق ہے میرا بھائی نہیں ساڑھے ویچ جدائی فیصلہ علی لے سنا چھوڑ آئے فیصلہ علی نے سنا چھوڑ آئے فیصلہ دوجا عمر فاروق ہے آیا ہاں بیٹا دوجا عمر فاروق ہے آیا جائے کافرانو تڑپایا آکے کعبے ددے آکے کعبے ددے جائے کھلا چھوڑ آئے فیصلہ علی نے سنا کیونکہ بندے نو معافی ہے فیصلہ علی نے سنا چھوڑ آئے تیجا غنی عثمان پیارا تیجا غنی عثمان پیارا آقا دا راج دلارا مالو سر جدی تو لٹا چھوڑ آئے فیصلہ علی لے سنا چھوڑ آئے ساڈا تے پیر علی جڑے چپ نے انہاں دا شکریہ ساڈا تے پیری چرس پی کے نہیں آندا وضو کر کے مسجد تے بیٹھ کے آنا ساڈا تے پیری علی ہے ساڈا تے پیری علی ہے ساڈا تے پانچ باری سارے پڑھو ساڈا تے پیری سامنے ٹوپی لے کے چپ کر کے بیٹھے ہو ساڈا تے پیری شاباش ساڈا تے پیری علی ہے آقا دا ویری شاباش ساڈا تے پیری علی اجے تواڈے ہاتھ نہیں جدے ہاتھ نال لے چک کے بولو قیامت والے دن ہاتھ بول کے کہن گے آندے سا ساڈا تے پیری علی ہے ساڈا ہاں بیٹا ساڈا تے پیری یا اللہ جڑا اچھی بولے او دیاں نسلاں دی خیر ہوے جڑا بھی اچھی بولے اگر بیمار ہے تے شفا مل جائے کہ ساڈا تے پیری جیو ساڈا تے پیری سلامت رہو جوانیاں مانو ساڈا تے یہ آقا دا ویری علی ہے کوٹ خیبر دا جیسے لے اڑا چھوڑ آئے فیصلہ علی لے سنا چھوڑ آئے فیصلہ فیس بک تے چول قسم بندہ سن کے بندے مولوی جی یہ کی آندا ہے میں کہا پہلا منہ ویکھ بس او قرآن میرے سر تے رکھو میں کہہ دیتا تے رکھیا گیا مینوں عزت سیدہ دی قسم ہے
دیکھو بندہ میری گل سن رہا ہے، ریکارڈ ہو رہی ہے، سن لو. ویسے بھی کئی بندے سن رہے ہیں محبت نال. مینوں عزت سیدہ دی قسم ہے، جس بندے دے دل وچ میرے نبی دے کسے صحابی پروں ذرہ برابر بغض ہے نا، اوتھے علی دا پیار آ نہیں سکدا. کوئی مولوی تواڈے اگے میں دی تحقیق بیان کرے گا چپ ہے. یہ فیصلہ حضور کر گئے نے. نواں تو دانا جمیا جیڑا سانو نواں دین دسنا تو ہے. سچی دسو شان ابو بکر عمر عثمان علی طلحہ جابر زبیر سعد سعید عمر اسی کی بیان کر سکنے ہیں؟ میں تو نہیں کر سکتا، کوئی بھی نہیں کر سکتا. وہ جنہ دیاں اکھاں جمال رسول ویکھیا ہوئے. تواڈے جو جڑے بندے تاجدار گولڑا نو ویکھیا ہے، کی پروٹوکول ہوئے گا سیالکوٹ چ دا؟ بندے دسن گے یار آ بندہ ہے جنہیں تاجدار گولڑا نو ویکھیا، جنہیں پیر سیال نو ویکھیا، جنہیں داتا صاحب نو ویکھیا، جنہیں خواجہ صاحب نو ویکھیا، جنہیں پیر پٹھان نو ویکھیا، جنہیں اعلی حضرت بریلوی نو ویکھیا. سچی دسیا جی کیسا جنا ہوئے گا جنہیں جمال رسول نو ویکھیا تے ٹکا کے ویکھیا. پھر قرآن دی 20 آیات جنہ دی عظمت بیان کرن، قرآن جنہ نو جنتی کہے، مولا علی جنتی کہن، سیدہ جنتی کہن، حسنین جنتی کہن. تاریخ دی آئینے صحابہ کو تلاش کرنے والا تو ظالم آدمی ہے. ہم عظمت صحابہ بیان کرنے کے لیے کسی کمزور تاریخ کے بیٹا محتاج نہیں ہے. ہمیں عظمت صحابہ، عظمت آل بیت بیان کرنے کے لیے کل بھی قرآن کافی تھا، آج بھی قرآن کافی ہے. کیا صحابہ آل بیت کی عزت قرآن بیان کر کے کہہ رہے ہیں محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. گل ذہن وچ رکھنا جڑے مصطفیٰ دے نال نے آپس وچ پیارے کافراں تے سخت نے، آپس وچ پیارے کافراں تے سخت نے، آپس وچ پیارے کافراں تے سخت نے، آپس وچ پیارے کافراں تے. مینوں کربلا دے شہیداں دی شہادت دی قسم چک کے میں آنا رب کعبہ کی قسم ہے، صحابہ بھی نبی دے نال، اہل بیت بھی نبی دے نال، تے صحابہ تے اہل بیت نال پیار کرنا کافراں دا کم نہیں ہے، زہرا دے بابے دے عاشقاں دا کم. جی انشاءاللہ جی تشریف رکھیں جی. بسم اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ